اگر کوئی مائی کا لال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کرے، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خون معاف کرتے ہیں۔ اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کا لال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بیبیاں آئیاں، صحابہ آئیاں، الترغیب والترہیب امام منذری لجپال دی کتاب وچوں حدیث مصطفیٰ پیش کر لگا، مذرا کھڑ کے دڑکے نال بول سبحان اللہ۔ بیبیاں آئیاں عرض کردیاں نے یا رسول اللہ مرد ساتھوں آگاں بد گئے، اگے سونے مفہوم ہے حدیث پاک دار کر لگا وا کہ مدنی سونیا مرد نمازاں پڑھ دینی اساں بھی پڑھنیاں وا، مرد روزے رکھ دینے اساں بھی رکھنیاں وا، مرد زکاتاں دے دینے اساں بھی رکھ دینیاں وا زکاتاں، لیکن ایک کم وی ساتھوں آگاں نکل گئے۔ مدنی فرمایا نی بی بیو کیڑے کام وچ اگے نکل گئے کہ یا رسول اللہ مرد جہاد تے جاندے نے، جہاد میں جا کے کافراں دے نال لڑدے نے، سراں دے نذرانے دیندے نے، حسین لجپال ورگے شہادتاں لیندے نے، اساں گھر وچ ہی بیٹھیاں رہندیاں وا، اس عبادت وچ مرد ساتھوں اگے نکل گئے، سانوں بھی اجازت دتی جاوے اساں بھی جہاد تے جائیے کافراں نال لڑیے۔ ادھر دیکھ سجنا ہن سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا نی بی بیو میں دسنا وا تسی جہاد تے نہیں جا سکدیاں، کافراں نال لڑن واسطے جہاد تے نہیں جا سکدیاں، کرکٹ کھیڈن جا سکدیاں نے، ہاکی کھیڈن جا سکدیاں نے، گڈی چلاون واسطے جا سکدیاں نے، پٹھانا دے ادھی رات چلان کٹن واسطے، منڈا کسے دا رانجا ہیر کسے دی کڑی ڈرامے ٹپلیوں مینا بازار کرن واسطے جا سکدیاں نے، جہاد تے بازار وچ دکاناں تے جا کے شیداویاں دا بختانیے تو سستا سودا لے آونی ہے، جا او کنجر دکاندار تھن کھول کے ایک سٹ دینے اندر ویکھ تینوں کڈا سونا سوٹ لگا ہے، کر سکدی ہے جہاد تے جا سکدی، بول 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 ذرا، جتیاں پوریاں کراون واسطے پیراں وچ پاون واسطے ہاتھ ملا پھیر پھیر کے آکھن ہون پوری آ گئی، جہاد تے نہیں جا سکدی، جتی پون جا سکدی، شادی ویاہ ہوئے لاڑے دے سر تے سیرا آوے پر کدوں آوے جدوں آکھے مہندی تاں سجدی جے نچے لاڑے دی بہن، مہندی تاں سجدی جے نچے لاڑے دی اماں، مہندی تاں سجدی جے نچے لاڑے دی دادی نانی کھانڈڑا آنڈڑا گوانڈڑا، جہاد تے حضور فرمایا نہیں جا سکدیاں جے، اور میں میری آنکھیں سکالنا تو دین نہ لوی، ساڑی تھی نے چھکے مارے مولوی ملا 2 نمبر کنجر چپ، ساڑیاں تھیاں کرکٹاں کھیڑیاں مولوی ملا 2 نمبر پیر چپ، ساڑیاں عزتہ کبڈیاں کھیڑیاں مولوی چپ، سکالر چپ، پیر چپ، ساڑیاں عزتہ رولیاں سارے چپ، وہ چھلے اگر میاں شیر ربانی دے سامنے انج دے کبوتے سونے میاں صاحب نے ایسے تلے نو مرید کرنا نہیں سی، اور میں میری آنکھیں سکالنا تو دین نہ لوی، ساڑی تھی نے چھکے مارے مولوی ملا 2 نمبر کنجر چپ، ساڑیاں تھیاں کرکٹاں کھیڑیاں مولوی ملا 2 نمبر پیر چپ، ساڑیاں عزتہ کبڈیاں کھیڑیاں مولوی چپ، سکالر چپ، پیر چپ، ساڑیاں عزتہ رولیاں سارے چپ، وہ چھلے اگر میاں شیر ربانی دے سامنے انج دے کبوتے سونے میاں صاحب نے ایسے تلے نو مرید کرنا نہیں سی، او سونے بربادی لہ گئی، سونے نبی فرمایا نی بی بیو تسی جہاد تے نہیں جا سکدیاں، اے مرداں دے کم نے۔ اگر کوئی مائی کا لال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کریں، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خون معاف کرتے ہیں، اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کا لال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد۔